سیدنا محمد الرسول اللہ محمد نال صلی اللہ علیہ وسلم رب کائنات نے جڑے ویلے اپنے محبوب دے سر تے نبوت دا تاج سجایا رب کائنات نے فرمایا میرا سونا پیغمبر میرا محبوب پیغمبر آمنہ دا لال پیغمبر عبداللہ دا چن پیغمبر اور ذرا جا کے اعلان کرنا لوگوں کو میرا پیغام سنا دینا سونے محبوبہ ذرا جا کے لوگوں دے سامنے اعلان کر اللہ نے میں اپنا رسول بنایا ہے اللہ نے میں اپنا نبی بنایا ہے جان والیا میرے تے تیرے آقا امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آج جدو تشریف لے کے آئے اللہ دے حکم دے نال میرے آقا نے اعلان فرمایا او لوگو مکے والے ہو انی رسول اللہ الیکم جمیعا اللہ نے مینوں تساں ساریاں واسطے اپنا رسول بنایا اللہ نے میرے سر تے نبوت دا تاج سجایا ہے اللہ نے مینوں اپنا نبی بنایا ہے جس ویلے میرے آقا نے اعلان فرمایا چنگ والے ہو جڑے لوگ موجود سن اس معاشرے دے لوگاں نے جنہاں نے میرے مصطفیٰ دی گل منی ہے میرے آقا دے دروازے پہ آ گئے نے حضور دے لڑ لگ گئے نے آمنہ دی لال دیاں زیارتاں کیتیاں نے آمنہ دے لال دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دے کے نبی پاک دے غلام بن گئے نے ایمان دی دولت نصیب ہوئی ہے انہاں نو نبی دے صحابہ کہندے نے کی کہندے نے انہاں نو نبی دے صحابہ کون نے صحابہ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر روز عید ہوتی تھی صحابہ وہ صحابہ تھے جن کی ہر روز عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا مصطفیٰ کی دید ہوتی تھی اس جماعت نو جماعت صحابہ کہتے ہیں اے او لوگ نے جنہاں نو حضور دے گھر والے کہندے نے کہ اے او جماعت جڑے حضور دے گھر والے نے تے کچھ او لوگ سن جنہاں نو اللہ نے میرے نبی دا خاندان نصیب فرمایا میرے نبی دے کنبے دے اندر آئے نے میرے نبی دے قبیلے دے اندر آئے نے اللہ نے ایمان دی دولت عطا فرمائیے نبی دے صحابی بھی بنے نے اللہ نے نبی دا اہل بیت بھی بنایا ہے دوستا سادہ اہل سنت والجماعت دا کیتا ہے نبی دے در والے بھی شان والے تے نبی دے گھر والے بھی شان والے نے نا نبی دے در والے بھی عظمت والے نبی دے گھر والے بھی عظمت والے اسی در والے دے بھی غلام اسی گھر والے دے بھی غلام میرے قابل احترام دوستا آج کے 10ویں محرم کا دن میں اس دن نو ایک نسبت ہے نبی دے گھر دے ایک چشم و چراغ دے نال جنہوں اہل بیت نور نظر آکھ دینے جنہوں میرے نبی دا نواسا آکھ دینے جنہوں حضرت علی دا خون آکھ دینے جنہوں سیدہ فاطمہ زہرا دا پھول آکھ دینے میرے قابل احترام دوستا جنہوں میرا پیر امام حسین آکھ دینے میرے پیر نو کیا دینے امام حسین الحمدللہ اسی اہل سنت والجماعت اسی جنہیں ابو بکر نو اپنا امام من دیا انجے حضرت عمر نو بھی اپنا امام من دیا
حضرت عثمان نو بھی اپنا امام مندے ہیں تے حضرت علی نو بھی اپنا امام مندے ہیں سادہ تے عقیدہ ہے زباں پر مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے زباں پر مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے تو اس کے بعد لازم ہے کہ ذکر چار یار آئے ابو بکر عمر عثمان و حیدر باغباں جب ہو تو پھر کیوں کرنا باغے مصطفیٰ میں ایک بہار آئے انہاں امامہ دی وجہ نال اللہ نے مصطفیٰ دے دین بہار عطا فرمائیے اس واسطے ابو بکر بھی میرا امام ہے عمر بھی میرا امام ہے عثمان بھی میرا امام ہے تے علی شیر خدا بھی میرا امام ہے تے پھر میرا پیر حسین بھی سادہ امام ہے نا میرے قابل احترام دوستا میں اس پیر حسین دی گل کرنا چاہتا ہوں جنہوں اللہ نے ولادت نصیب فرمائیے نبی دے شہر دے اندر مدینہ طیبہ دے اندر اللہ نے وہ مبارک شہر عطا فرمایا ہے تو بھی سکھدا ہے میں بھی سکھدا ہوں اللہ کیڑا وقت ہوئے گا ربا تیرے نبی دے شہر دے اندر میریاں حاضریاں ہون گیاں اللہ تیرے نبی دا روزہ سامنے ہوئے گا اللہ تیرے نبی دی مسجد میں نماز ملے گی کیسا خوش نصیب وقت ہوئے گا اے جھنگ والے میں اس حسین دی عصمت و سلام کیوں نہ کرا جنہوں اللہ نے پیدائش نصیب فرمائیے نبی دے مدینے دے اندر واہ حسین واہ حسین میرا پیر حسین ہے نا واہ واہ دے قابل جڑا ہائے ہائے کرتا ہے وہ دی اپنی مرضی ہے اللہ دی قسم میرا ایمان ہے اور میرا پیر دے واہ واہ دے قابل ہے پیدا ہویا مدینے دے اندر واہ حسین جناب والا میرے آقا نو پتہ لگیا نبیاں دے نبی نو پتہ لگیا ہے سوہینا اللہ نے تاری بیٹی دے گھر میں اندر بیٹا عطا فرمایا ہے اے لوگوں قربان جاواں حسین دی اماں تو اے ماں بھی او ماں ہے جڑے آمنہ دے لال نو بڑی پیاری ہے اللہ نے اپنے نبی نو 4 بیٹیاں عطا فرمائیاں کنیاں بیٹیاں بولو کنیاں بیٹیاں 4 بیٹیاں اسی 4 دے غلام 4 دے 4 سارے ایمان دے حصہ نے لیکن جو کہ بڑیاں بیٹیاں جس ویلے دنیا تو چلیاں گئیاں نے آمنہ دے لال دے گھر دے اندر آخری بیٹی رہ گئی ہے جدا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ وہ سلوک ایٹی پیاری لگ رہی ہے سیدہ زینب دا پیار بھی فاطمہ دے اندر آ گیا سیدہ ام کلثوم دا پیار بھی فاطمہ دے اندر آ گیا حضرت رقیہ دا پیار بھی فاطمہ دے اندر آ گیا ایک رہ گئی ہے میرے آقا دے نور نظر آقا نے فرمایا نہیں میری بیٹی فاطمہ مینوں تیرے نال دا پیار فاطمہ تو بضعۃ منی فرمایا لوگو یہ میری دھی میں ایڈی پیاری ہے اللہ نے میری بیٹی نو میرے جگر دا ٹکڑا بنایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اس جگر دے ٹکڑے دے اندر اللہ دے پاک پیغمبر نے جھنگ والے بیٹیاں نال پیار سکھایا ہے بیٹیاں نال پیار سکھایا ہے فرمایا جے کر بیٹی پیدا ہوئے
متھے تے وٹ نہ پایا کر اللہ دی طرفوں تینوں بھی انعام ملیا ہے جنیاں وفادار بیٹیاں ہوندیاں نے او وفا تینوں بیٹیاں دے اندر نہیں ملے گی اس واسطے اللہ نے اپنے نبی نو 4 بیٹیاں عطا فرمائیاں حضور نے اپنی بیٹی نال پیار کیتا ہے جناب والا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جڑے ویلے جھولی دے اندر یہ حضرت حسین تشریف لے کے آئے نے امام الانبیاء نو پتہ لگیا ہے اللہ نے میری بیٹی دے گھر دے اندر ایک شہزادہ عطا فرمایا ہے حضور جلدی جلدی آئے نے اپنی بیٹی دے گھر دے اندر فرمایا نی بیٹی فاطمہ جی جی ابا جان جلدی کر میرا شہزادہ میرے کو لے گیا میں نبی دا روزہ ویکھن واسطے ترسدے ہاں تے حسین اوئے جڑا نبی دی جھولی دے اندر آمنہ دے لال نے اپنی جھولی دے اندر پا لیا اللہ دے محبوب پیغمبر نے اپنے شہزادے نو اپنی جھولی دے اندر لٹا لیا میرے پیارے آقا نے حضرت فاطمہ الزہرا نو ہی بلا لیا حضرت علی نو ہی بلا لیا ماں تے باپ بھی بیٹھے نے آمنہ دے لال بھی تشریف فرمانے اپنی جھولی دے اندر لے کے آپ نے فرمایا سب تو پہلا میں اپنے شہزادے نو گھٹی دے مانگا ابا جی کھجور لے کے آویے شہد لے کے آویے فرمایا نہیں نہیں اے ساری کائنات دیاں چیزاں اللہ نے اپنے محبوب دے لعاب دے برابر ساری کائنات دیاں چیزاں مل جان حضور دے لعاب دا مقابلہ حضور دے لعاب دا مقابلہ میں میرا شہزادہ کوئی عام نہیں اے محمد مصطفیٰ دا نواسائے علی دا خون میری بیٹی دا بیٹا ہے میں او قیمتی چیز دے مانگا جدو میرے حسین دے منہ دے اندر میرا لعاب آئے گا قیامت آ سکتی ہے میرے پیاسے میرے شہزادے نو کبھی پیاس نہیں لگے گی انہوں پانی دی کمی محسوس نہیں ہوئے گی قربان جمع دوستا اللہ دے محبوب پیغمبر نے اپنا لعاب تہن عطا فرمایا او لعاب جڑا کوڑے خون دے اندر جاوے اللہ کوڑے خون مٹھا بنا دیندا ہے اے او لعاب جڑا صدیق دی ایڑی تے لگے سب دے زہر مک جاندے نے علی دیاں دکھلیاں اکھاں تے لگے شفاواں مل جاندیاں نے اج اوہی لعاب آقا دے نواسے دے منہ دے اندر آ رہا ہے قابل احترام دوستو میرے آقا نے پوچھا میرا علی اور 10ویں شہزادے کا نام کی رکھا میرے قابل احترام دوستو تیرے گھر دے اندر بیٹا پیدا ہوئے تو آدھائیں میرا فلاں رشتہ دار نام رکھے گا فلاں چاچا تے ماما نام رکھے گا فلاں بزرگ کا نام رکھے گا اے قربان جاواں لوگا آج اس حسین کا نام رکھیا جا رہا ہے جنہوں آقا نے جنتی جوانہ کا سردار بنایا ہے اے او حسین نے آپ نے فرمایا علی کی نام ہونا چاہیے عرض کر دینے یا رسول اللہ میں جنگ جو آدمیاں میں جنگ بڑی پسند ہے کہ میرا دل کر دینا میرے شہزادے کا نام حرب ہوئے آپ نے فرمایا نہیں علی میں اپنے بڑے بیٹے کا نام حسن رکھیا ہے کہ میرے اس شہزادے کا نام حسین ہوئے گا میں میرے شہزادے کا نام حسین ہوئے گا نام میرے آقا نے رکھ دیتا آپ نے فرمایا میرا علی ہونے شہزادے دے کن دے اندر آزان بھی میں محمد مصطفیٰ آپ پڑھانا یہ دے اندر بھی اللہ دی حکمت ہے صحابہ کہتے ہیں
اسی کدائیں آپ علیہ السلام نو مسجد کے اندر آزان پڑھ دیا نہیں بیٹھیا ہاں ایو مقام جتھے آقا نے اپنی مبارک زبان دے نال حضرت حسین دے کن دے اندر آزان پڑھیے آپ سبق سکھا رہے سن میرے نواسیا میں تینوں آزان دا گواہ بنا رہا ہوں میرا شہزادہ یہ پکا لے تاکہ قیامت تک پہچان ہو جاوے حسین والی آزان کے دے گولے تے پناوٹی آزان کے دے گولے شان رسالت شان صحابہ عظمت آل بیت کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین نعرہ تکبیر دنیا دے اصول جدوں اصلی شے مارکیٹ دے اندر ہوئے نا تو لوگ نقل بھی بنا لیتے ہیں سارے پاکستان والے بڑے تیز نے بڑی جلدی بنا لیندے ہیں اللہ دے معبود پیغمبر نے اپنے نواسے دے کن دے اندر آزان خود پڑھیے تسا پڑھیا نہیں ہوئے گا کسی کتاب دے اندر کہ حضور نے مسجد نبوی دے اندر آزان پڑھی ہوئے آپ علیہ السلام تو کسی نے کسی اور موقع دے آزان سنی ہوئے میرے پیارے پیغمبر امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آج اپنے نواسے دے کن دے اندر آزان پڑھ کے اپنے نواسے کو سبق دے رہے ہیں میرا شہزادہ اپنے منن والے انو آزان سنا دے تاکہ قیامت تک پتہ لگ جاوے جڑی حسین دے کن دے اندر آزان ہوئیے وہ دے اندر یا خدا دا نام ہے یا مصطفیٰ دا نام ہے وہ دے اندر دو نام ہے کتنے نام ہے ایک نام خدا دا دوسرا نام مصطفیٰ دا فرمایا میرا شہزادہ ایو آزان میں تیرے کن دے اندر پڑھ رہا ہوں تے قیامت تک تیرے حقیقی منن والے ایو آزان اپنی مسجدہ دے اندر پڑھ دے رانگے میرے قابل احترام دوستو آقا نے گھٹی بھی خود دیتی ہے نام بھی میرے نبی نے خود رکھیا ہے کرنا دے اندر آزان بھی میرے نبی نے خود پڑھیے اور پھر اس حسین دیا تربیتاں میرے آقا نے خود فرمایا میں اپنی بیٹی کو بھی حکم فرمایا نہیں میری بیٹی کدائیں بغیر وضو تو میرے شہزادے نو دودھ نہ پلائی بغیر وضو تو میرے شہزادے نو دودھ نہ پلاوی کیا قسمت ہے دوستو اس حسین نے کدی تربیت کا خیال آمنہ دے نال میں خود رکھیا ہوئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تربیت کیویں دی کر رہی نے رات دیاں تاریکیاں دے اندر سیدہ فاطمہ الزہرا اللہ میری ماں بہناں بیٹیاں نوں بھی سیدہ والا حیا نصیب فرمائے سیدہ والی عظمتاں نصیب فرمائے سیدہ والا کردار نصیب فرمائے سیدہ والا پردہ نصیب فرمائے اور رات دیاں تاریکیاں دے اندر نبی دی لخت جگر اپنے گھر میں کم کاج کر کے رات دے ٹائم چکی پہ بہ گئی ہے جنابے والا چکی کے اندر آٹا پینیاں پیاں نے نال جنابے والا حضرت حسین نو سنایا جا رہا ہے اور قرآن دیا تلاوتاں شروع نے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم قرآن پڑھیا جا رہا ہے آج میری ماں بہن بھی اپنے بچے کو لوری دے لیے لیکن کسی بھی کیا لوری ہے کسی بھی کیا لوری ہے
قربان میں حسین دی اماں تو جنی لوری بھی خدا دا قرآن اللہ والا ہے نا حسین اس سے وجہ سے قرآن نال پیار ہو گئے اماں نے تو پلایا قرآن دیا تلاوتاں کردیا ہویا اماں نے سلایا چولہے دے اندر قرآن دیا لوریاں دیا ہویا تے اے او حسین جنہیں اپنی اماں دی زبان تو سن کے خدا دا قرآن یاد کیتا ہے اسی واسطے دوستا آج سانو قرآن نال پیارے اے میرے سٹیج دے ذمہ دار سٹیج دے آزرہ دیکھنا کنے قرآن دے حافظ موجود نے کنے قرآن دے قاری موجود نے کنے دین دے عالم موجود نے یہ وجہ ہے کہ الحمدللہ سانو حسینی کردار ملے آئے حسینی کردار ملے آئے میرا حسین قرآن دا حافظ میرا قرآن دا حافظ میرا حسین قرآن دا قاری پھر دوستا جنہیں کونوں حسین والا سامان ملے نا وہ حسینی ہو سکتا ہے جھوٹا دعویدار جڑا مرضی بن جاوے اسی واسطے تیرے جھنگ دے ایک شاعر نے بڑا عظیم کلام لکھے آنا کہ حسین حافظ حسین قاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین قاری حسین میرا ہے یا کہ تیرا جدوں میں سہارا ہلاوے ڈوری قرآن آیتاں دی دے بلوری جدوں بھی سہارا ہلاوے ڈوری قرآن آیتاں دی دے بلوری حسین جھولی جو بنیا کاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین قاری حسین میرا ہے یا کہ تیرا الحمدللہ اللہ نے اعزاز سانو عطا فرمایا کہ میرے پیر حسین سے سارے کام تینوں مسجد اثار القاسمی کے اندر آن والیاں کول مل گئے میرا پیر حسین نماز دا پابند دے نماز دے پابند تینوں اتھے ملن گے میرا پیر قرآن دا قاری ہے قرآن دے قاری تینوں اتھے ملن گے میرا پیر حسین نبی دے دین دا عالم ہے دین دے عالم تینوں اتھے ملن گے دوستا دات لپی ہو جائے گی جھنگ والیاں دا بھی پاکستان میں بڑا احسان ہے اللہ دی قسم بڑی پہچان کرائیے چاہے کوئی جھنگ دا خطیب آیا ہے چاہے کوئی جھنگ دا نعت خوان آیا دنیا دے اندر پہچان کرا گئے حقیقی صحابہ کے اہل بیت غلام کون نے قابل احترام دوستا میں عرض کر رہے ہیں اللہ نے نبی دے نواسے نو بڑی عظمت عطا فرمایا تربیت کی دیئے میرے آقا نے تربیت فرمائی اماں زہرا نے حسین کو عروج ملی آئے حسین کو بلندیاں ملی آنے کہ نبی دے صحابہ بھی اس حسین کی قدر کر دے ہونے سن آمیں سیرتیاں کتابات اندر پڑھیا ایک دن جناب سیدنا ابو بکر صدیق مسجد نبی تو باہر نکلے نے مسجد دروازے دروازے تے معلوم ہویا میرا پیر حسین کسے ملنا سی مسجد دروازے تے میں تنقید والا بندہ ہائی نہیں جنہ سادہ مزاج ہے اسی اپنا مسلک چھوڑو نہیں تے کسے نو چھیڑو نہیں میں گل سمجھا رہا ہوں دوستا میرا حسین مسجد والا صدیق اکبر باہر نکلے حسین ملیا مسجد دے دروازے تھے حسن ملیا مسجد دے دروازے تھے چھوٹی عمر صدیق اکبر نے تمہوں بلا لیا صدیق اکبر بیٹھ گئے نے آپ نے اپنے سچے کندھے تے حضرت حسن کو بٹھا لیا
کھبے کندھے تے حضرت حسین کو بٹھا لیا دوویں شہزادے اج صدیق دے کندھیاں تے شہزادے آج قربان جاؤں صدیق تیری قسمت تو کدی نہ دا نانا صدیق لے کندھیاں تے کدی نواسے صدیق لے کندھیاں تے معلوم ہویا نانے دا بھی صدیق نال جوڑے تے نواسیاں دا بھی صدیق نال جوڑے مینوں حقانی صاحب اور دیگر زمین انہوں نے فرمایا آج شہادت سنانی ہے تو انہی شہادت دے کرائیں گے قابل احترام دوستا ان شہادت ہوئے کہ چار کوڑ ایک پاسے چار ایک پاسے کٹھے کر کے بابا کو سنا کے دے ہسا کے دے روا کے دے پور جاواں ایک ہے وہ شہادت جدہ تعلق کچھ حقائق دے نال ہے میرے خیال دے اندر زیادہ لطف دے اندر ہے اس واسطے اس پاسے بھی کوشش کرنگا چند گلا میں عرض کر سکا لیکن ایک تعلق اور نسبت انہاں شہدائے کربلا دی عرض کر رہا ہوں انشاءاللہ زندگی نے وفا کی تھی اور تسا حضرات نے اگر انہیں زندگی دے اندر ملاقات کا موقع دیتا انشاءاللہ تفصیلی شہادت کی عرض کروں گا مختصر عرض کر رہے ہیں دوستا صدیق اکبر نے دوواں شہزادیاں کو اپنے کندھے پہ بٹھا لے کیسا منظر ہوے گا کندھے صدیق دے نواسے مصطفیٰ دے شہزادے مرتضیٰ دے جناب والا صدیق دے کندھیاں دے بیٹھے نے صحابہ نے پوچھیا ابو بکر وجہ کیے آج شہزادے بچڑے علی دے نے کندھیاں تواریاں دے بیٹھے ہوئے نے وجہ کیے آپ نے فرمایا او لوگو نبی دے جانے سارو صدیق نہ شہزادیاں نال پیار کیوں نہ کرے جنہاں نال مصطفیٰ نے پیار کیتا ہے انہوں نے مصطفیٰ نے جو پیار کیتا صدیق بھی پیار کرے گا انہاں شہزادیاں نے بھی اپنے چاچے نال بڑا پیار کیتا ہے چاچے دے ہاتھ دے بیعت کیتی ہے اپنے ابے دے نال جا کے مسجد دے اندر نمازاں پڑھیاں نے صدیق دے نال رہنے آپ تو بعد حضرت فاروق اعظم کا زمانہ آ گیا حضرت حسین دی جوانی آ گئی ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی دا شہزادہ ہے اپنے ابے دے نال جناب والا کندھے دے نال کندھا ملا کے اج نبی دا نواسا مسجد نبوی دے اندر جا رہا ہے اج فاروق اعظم دے پیچھے نمازاں پڑھ رہا ہے اج فاروق اعظم نے اپنا امام بن کے کھڑا ہویا ہے اس فاروق اعظم نے بھی انہاں شہزادیاں دے نال بڑی محبت کیتی ہے فاروق اعظم نے انہاں شہزادیاں دے نال بڑی محبت کیتی میں پڑھ رہا سا ایک واقعہ ایران دے وچوں مال غنیمت آیا کتوں آیا حضرت عمر دا دور ہے حضرت عمر دے زمانے دے اندر ایران فتح ہویا ایران تو آج تک عمر حضرت حضرت عمر دے زمانے دے اندر ایران فتح ہویا مال غنیمت آیا اس مال غنیمت دے اندر ایران دے بادشاہ دی ایک بیٹی بھی قید ہو کے آئی ہے جب مال غنیمت پیش ہویا مجاہدین اسلام نے حضرت عمر نو دسیا اے امیر المومنین ایران دے بادشاہ دی بیٹی بھی قید ہو کے آ گئی ہے ادا نکاح کے دنال ہوئے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے مشیرانوں جمع فرما لیا پوچھیا اس شہزادی دا نکاح کے دنال کرا صحابہ کہنے لگے امیر المومنین او چونکہ شہزادی ہے بڑے گھر دی بچی ہے ادا نکاح بھی کہ شہزادے نال ہونا چاہیے اے عمر تسا امیر المومنین تو آڈے بیٹے دے نال نکاح ہو جاوے
ایو مناسب ہے آپ نے فرمایا نبی دے جانے سارو تواڈیاں نگاہاں میرے شہزادے تے لگیاں نے تے میریاں نگاہاں علی دے شہزادے تے لگیاں نے تساں میرے شہزادے کو پسند کیتا نا تے میں اس شہزادی واسطے علی دے شہزادے کو پسند کیتا ہے آپ نے فرمایا نا علی دا شہزادہ ہوئے جنہوں آمنہ دے لال نے دنیا دا بھی شہزادہ بنایا ہے تے جنت دا بھی شہزادہ بنایا ہے آپ نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ ایک جنتی جوانہ دے سردار نے انہوں شہزادیاں اتھے بھی ملیاں نے اتھے بھی سرداریاں ملیاں نے حضرت عمر نے فرمایا میرا دل کرتا ہے میں اس شہربانوں دا نکاح حضرت حسین دے نال کر دے ایران دے بادشاہ دی بیٹی ہے نام ہے شہربانو کی نام ہے بھائی شہربانو نام ہے حضرت حسین دے نال نکاح دا ٹائم تے ہو گیا کیسا منظر ہوئے گا وہ دلہا حسین نکاح خان امیر المومنین حضرت عمر آج تواڈے نکاح حقانی صاحب پڑھیں معاویہ صاحب پڑھیں دیگر کوئی بزرگ پڑھے اس آدھے یار کڑے خوش نصیبہ سادہ نکاح فلاں بزرگ نے پڑھے آئے فلاں جید عالم نے پڑھے آئے میں حسین سے نکاح تے قربان جاما وہ جتھے دلہا بھی شان والا ہے تے نکاح خان بھی شان والا ہے نا اللہ نے پھر اس نکاح دی برکت نال ایک بڑا شان والا بیٹا بھی میرے پیر حسین و عطا فرمایا جنہوں آج دنیا امام زین العابدین دے نام یاد کرتی ہے جس شہزادے دا نام کیے بھائی امام زین العابدین اور وہ نبی دا شہزادہ ہے جڑا اکلا کربلا دے اندر بچ گیا حضرت عمر دے نکاح قرآن کی برکت اللہ نے دشمن دیاں فوجاں دے وچوں نبی دے خاندان دے اس شہزادے نو محفوظ رکھیا اور اج تک نسل چلتی آ رہی ہے قابل احترام دوستاز حضرت عمر دے نال بھی پیار نہیں آئے حضرت عثمان دا زمانہ آ گیا چاچے عثمان دے دروازے تے ابا علی المرتضیٰ نے تمہیں شہزادیاں نو پہرے دار بنا کے کھڑا کر دیتا ہے او میرے شہزادیوں آج اپنے چاچے دے دروازے تے کھڑے ہو کے دنیا والے نو دسو نا صحابہ آل بیت تو جدا نہیں تے آل بیت صحابہ تو جدا نہیں نینا انہیں تے اوکھا ٹائم آوے اے نال نے انہیں تے اوکھا ٹائم آوے او جدا ہے نہیں اللہ نے انہوں جدا کیتا ہی آئیے نا حضرت عثمان دے دروازے دے پہرے دے رہے ہیں اب علی المرتضیٰ نے اسی واسطے کھڑا فرمایا ہے ذرا سکھو نا چاچے دے دروازے پہ کھڑے ہو کے جے اوکھا ٹائم آوے پانی بند ہوئے کھانا بند ہوئے دشمنیاں تلواراں نکلیاں ہوئے اس ٹائم تے کڑے کام کرنے نے اور انہاں شہزادیاں نے اپنے چاچے دے دروازے تے کھڑے ہو کے سبق بڑے چنگی طرح سبحان اللہ حضرت عثمان دے کولو حضرت علی نے پوچھا نا عثمان بھائی ظالمہ نے کھانا بھی بند کر دیتا پانی بھی بند کر دیتا 40 دن ہو گئے نے گزارا کیوں ہو رہے ہیں حضرت عثمان نے فرمایا بھائی علی جنہیں میں نے بھوک تنگ کرے نا میں نماز شروع کر دینا پیاس تنگ کرے میں قرآن دیا تلاوت شروع کر دینا نماز پڑھن دے نال اللہ میری بھوک دور کر دیتا ہے اور قرآن دی تلاوت دے نال اللہ میری پیاس دور کر دیتا ہے میرے آئینہ پیرا نے اپنے چاچے دے دروازے پہ کھڑے ہو کے
ایو سبق پکائے نے پھر وہ وقت آیا حضرت علی دا دور گزریا حضرت حسن دا زمانہ آیا حضرت حسن نے اپنی خلافت اپنے چاچا امیر معاویہ دے سپرد کی دیئے چاچا سانو خلافتاں دی لوڑ نہیں اساں چاہتے ہیں ساڑے نانے دے دین دا پرچم اچھا ہو جائے اللہ نے توانو ایسی طاقت عطا فرمائیے ساڑے نانے دا دین عام ہوئے گا خلافت سپرد کر دیتی ہے حضرت امیر معاویہ دا دور گزر گیا یزید دا زمانہ آیا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تسلیم نہیں فرمایا آپ نے تسلیم نہیں فرمایا کیوں بھائی آپ نے فرمایا تھا گلے ابو بکر نو حق منیا گل نہیں کی تھی عمر نو حق منیا پیچھے نمازہ پڑھیاں عثمان نو حق منیا دروازے دے پہرے دیتے امیر معاویہ نو حق منیا خلافت سپرد کی تھی انہوں حق نہیں مندے اس واسطے بیعت کرن واسطے تیار نہیں ہیں قابل احترام دوستو وقت آ گیا میرا پیر حسین کوفیاں دی غداری دی وجہ تو کوفیاں دے جھوٹے دعویاں دی وجہ تو جھوٹے خطاں دی وجہ تو مدینہ چھوڑ کے جناب والا کربلا والا آ رہے نے راستے دے اندر جس وقت حالات کا پتہ لگیا مسلم بن عقیل بھی شہید ہو گئے نے حالات بھی بگڑ گئے نے آپ نے اگے جان دی کوشش کی شمر بدبخت اور دا لشکر سامنے آیا کوفے دا گورنر تبدیل کر کے حضرت حسین دا رخ کربلا موڑ دیتا گیا ہے میرا پیر حسین کربلا دے اندر پہنچ گیا تیرے لالے نے میرے پیر دے سارے خاندان دے لوگ میرے پیر دے نال نے بیبیاں خیمیاں دے اندر موجود نے مرد میدان دے اندر موجود نے میرا پیر حسین جس ویلے میدان دے اندر آگے کھڑا ہویا ہے شمر لڑین آیا ہے آگے کہنے لگا حسین اور راستہ کوئی نہیں یا تو یزید دے حق دے بیعت کر لے یا پھر تیار ہو جا مقابلے واسطے آپ نے فرمایا کہ بیعت میں نہیں کرنی اس واسطے کے حق نہیں منیا پھر تیاری کر لو نا وقت آ گیا ہے آپ نے فرمایا کوئی گل نہیں یہ میں اپنے نانے کو سیکھیا ہے اپنے چاچے ابو بکر کو سیکھیا ہے عمر کو سیکھیا ہے عثمان کو سیکھیا ہے اپنے ابا علی کو سیکھیا ہے حق تے ڈٹ جانا ہے باطل دے سامنے جھکنا نہیں باطل دے سامنے حق تے ڈٹ جانا ہے اس واسطے میں ہر گل واسطے تیار ہوں بلاخر لشکر تیار ہو گیا مارن والے نے تیاریاں کر لیا نے نبی دے خاندانوں سیدھا کرن واسطے منافقین دا ٹولا سامنے نکلیا حضرت حسین نے اپنے خاندان دے شہزادیاں جمع فرمایا آپ نے فرمایا نبی دے نواسی ہو نبی دے خاندان دے لوگو تسا میں نو اپنا قائد بنایا ہے اور میں میدان دے اندر نکلاں گا سب تو پہلے میں اپنی جان دا نظرانہ دے مانگا میرے پیر حسین کا ایک بھائی میدان دے اندر آیا جدا نام ابو بکر بن علی ہے یہ بھائی ابو بکر بن علی آگے کہنے لگا میرا بھائی ناراض نہ ہوئے نا کہ میں گل کہنا چاہنا ہوں داسو میرا بھائی ناراضگی کس بات دی ہے اوکھا ٹائم ہے مشورہ دینا چاہنا ہے گل کرنا چاہنا ہے بس جناب ابو بکر بن علی رضی اللہ تعالی عنہ مشورہ دے رہے ہیں اے میرے بھائی حسین میرے ابا نے میرا نام نبی دے پہلے خلیفے دے نام ابو بکر دے رکھیا ہے میرا دل کردا ہے نبی دے خلیفیاں دے اندر ابو بکر دا پہلا نمبر ہے کہ کربلا دے
شہیداں دے اندر بھی ابو بکر دا پہلا نمبر ہوئے. میں چاہتا ہوں کہ میرا کربلا دے شہیداں دے اندر پہلا نام آئے. میں قربانی دینا چاہتا ہوں سب تو پہلے کربلا دے میدان دے اندر حضرت علی دے جس بچڑے نے قربانی دیتی او دا نام ابو بکر ہے. ابو بکر ایک کربلا دے شہید نے. کربلا دے اندر شہید ہوئے. کتنے تن بھائی؟ میرا پیر گھبرایا نہیں. انہاں 72 دے اندر ابو بکر بھی ہے, عمر بھی ہے, عثمان بھی ہے. یہ سارے او لوگ سن جنہاں دے نام حضرت علی نے حصول دینا جانے سارا دے نال محبت کر دیا ہوئے رکھے سن کہ میرا ابو بکر نال پیار ہے, میرے پتر دا نام ابو بکر ہوئے. میرا عمر نال پیار ہے, میرے پتر دا نام عمر ہوئے. میرا عثمان نال پیار ہے, میرے پتر دا نام عثمان ہوئے. اے محبتہ سن. میرے پیر حسین نے اجازتہ دیتیاں نے. ابو بکر بھی شہید ہو گیا, عمر بھی شہید ہو گیا, عثمان بھی شہید ہو گیا, جناب والا قاسم بھی شہید ہو گیا, حضرت حسن دا شہزادہ حضرت قاسم یہ بھی شہید ہو گئے نے. جس ویلے لاشاں اٹھا کے میرے پیر خیمیاں وال آئے نے اپنے خاندان دیا بیبیاں دے سامنے رکھیاں نے کنہ دے کفن دا انتظام کرو نا. نبی دے خاندان دے پھول جناب والا مرجھاوے نے کربلا دے اندر کنہ نو ذرا سمیتو دے سنبھالو نا. اس ویلے میرے پیر حسین دی بھین حضرت حسین فرما دیا نے اوے میرے پیر حسین میں بھی تے علی دی بیٹیاں نا, جس پیدا تو بیٹا ہے اسی پیدی میں بیٹیاں, جس ماں دا دودھ تو پیتا ہے اسی ماں دا دودھ میں پیتا ہے. اگر میرے بھائی شہید ہو رہے ہیں, میرا بھتیجا قاسم جامع شہادت پی گیا ہے, تے میں کیوں پیچھے رہا؟ میرا آن تے محمد بھی میدان دے اندر لے جانا. شان رسالت, شان صحابہ, شان صحابہ, عظمت اہل بیت, عظمت اہل بیت, شان اولیاء اللہ, شان اولیاء اللہ. کربلا کا شاہ حسین, دونوں ہاتھ بلند کر کے کربلا کا شاہ حسین, کربلا کا شاہ حسین. نعرہ میرے پیر حسین دے دونے بھانجے بھی میدان دے اندر آئے, آن بھی میدان دے اندر, محمد بھی میدان دے اندر. میں عثمان دی بھی عظمت و قربان جاواں جنہیں سیدہ فاطمہ دی تربیت دے اندر ایک گل سکھی آئی کہ حق دی خاطر بچڑے قربان ہونے میں انہوں موت نہیں آتی, ہمیشہ دیاں زندگیاں مل جاندیاں نے. جناب سیدہ زینب نے اپنے بچڑے پیش کر دیتے نے کہ جناب والا نبی دے دین دی خاطر جناب والا میرے پیر حسین دے نال میرے شہزادے بھی میدان دے اندر قربان ہو جاویں. اے سودا مہنگا نہیں سستا لگدا ہے. میں بھی شہیدہ دی ماں بن کے فخر کرانگی. قابل احترام دوستا, اسی میدان دے اندر میرے پیر حسین دا لخت جگارے جدا نام حضرت علی اکبر. کی نام ہے بھائی؟ علی اکبر. 18 سال ہمارے. یار ذرا دل پہ ہاتھ رکھو نا, بچڑا جوان ہوئے, باپ کیا جنیاں امیداں وابستہ ہوں دیا نے, لیکن کیسا منظر ہوئے گا, کیسا اوکھا ٹائم ہوئے گا. اس ویلے جوان بیٹا اپنے باپ دی آنکھاں دے سامنے میدان دے اندر اپنی جان دی قربانی دے رہا ہوئے گا. علی اکبر میدان دے اندر آ رہے نے. صبح دا وقت میرے پیر نے فرمایا میرا شہزادہ علی اکبر پہلے ذرا کربلا دے میدان دے اندر آزان سنانا تاکہ دنیا والے انہوں پیغام دے وہاں
کربلا والے نے کربلا دے اندر بھی وہ آزان پڑھی ہے جڑی حسین دے نانے نے سکھائی ہے جناب والا علی اکبر نے آزان پڑھی ہے میرے پیر نے نماز پڑھائی ہے پیر نے نماز پڑھائی ہے نماز پڑھن دا سانو ول سکھایا تے واہ سید بڑے شانہ نماز پڑھن دا سانو ول سکھایا تے واہ سید بڑے شانہ نماز تیری نو بیٹھ کے کئی دھم پئیے سید آسمانہ تے آخری سجدہ دیکھ کے تیرا خوش پہ ہو گئی نانا آج چھوڑ نماز محب سجوین دے یارو پھر گیا طور زمانہ آج چھوڑ نماز محب سجوین دے یارو پھر گیا نا طور زمانہ میرے پیر نے کہا لاشاں کی موجودگی کے اندر بھی نماز نہیں چھوڑی میرے پیر نے برستے تیرہ دے اندر بھی نماز نہیں چھوڑی نا میرے پیر نے جامع شہادت کی دیا ہویا بھی نماز نہیں چھوڑی اور دنیا والے انو پیغام دیتا قیامت کان والے لوگوں میں علی دے خون دا بھی حق ادا کیتا ہے تے نبی دے خون دا بھی حق ادا کیتا ہے اللہ مالا دینا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو بابا بھی شان والا تے نانا بھی علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو 72 یار قربان ہو گئے نبی دا سارا خاندان قربان ہو گیا جناب والا آخر دے اندر حضرت حسین دا آخری شہزادہ جدا نام علی اصغر 6 مہینے دی عمر جوان بھی قربان ہو گئے تے معصوم بھی قربان ہو گئے 6 مہینے دا لال میرے پیر نے ہتھاں تے چایا ہویا ہے دشمن سمجھیا شاید ہن حسین کوئی کمزوری دکھائے گا مطالبہ کرے گا پانی دا یا کسی اور چیز دا میرے پیر نے کی فرمایا پانی دی کوئی لوڑ نہیں مینوں تے لوڑ والے دی لوڑے اے پانی دی کوئی لوڑ نہیں مینوں تے لوڑ والے دی لوڑے میں تے حجت مٹاون آیا ہاں تساں جو کچھ سمجھو توڑے تے میں تے جنت دا شہزادہ ہاں اور مینوں پانی دی کی تھوڑے میں تے لکھ اکبر اصغر قربان کراں سالا رب دین دا نام نہ پھوڑے پانی دی لوڑ نہیں اور میں تے جنت دا شہزادہ ہاں میں تے اپنا لال لے کے آیا ہاں کہ اگر رب دے دین واسطے میرا اے لال بھی قربان ہو جاوے تو حسین قربانی واسطے تیار میرے پیر نے اپنا آخری لال بھی قربان کر دیتا ہے کہ اللہ والا دینا 72 یار انصار دے گلتے چلی ہوئے پیگ جفا دی 72 یار انصار دے گلتے چلی ہوئے پیگ جفا دی اکبر اصغر قاسم دی ہوئے سامنے لاش بھرا دی
تے سید انہاں حالات دے اندر بھی نمازاں پڑھ کے آکے میں سجدے وچ شہید ہواں لوگوں انجے دل حسین دیا تھی میرے پیر حسین نے اس وقت بھی اپنے رب نو راضی کر لیا اپنے دشمن نو مخاطب ہو کے فرمایا او میرا دشمن ذرا ٹھہر جا تم ہی انعام دا طالب ہے میں بھی انعام دا طالب ہاں لیکن تیرے تے میرے انعام دے اندر بڑا فرق ہے اور تیرا انعام یزید کو لے میرا انعام رب مجید کو لے تو سر کٹ کے نام لینا ہے نا تو میں سر کٹا کے نام لینا تو ان کامیابی چاہنا ہے میں ان کامیابی چاہنا ہوں لیکن یاد رکھی تو کامیاب ہو کے بھی مر جاویں گا کہ میں کٹ کے بھی کامیاب ہو جاواں گا تو ہمیشہ واسطے مر جاویں گا میں ہمیشہ واسطے زندہ ہو جاواں گا اس واسطے میرا تے تیرا ایمان ہے افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا اے افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی زمانہ حسین کا یزید آج نام نہیں میرے حسین دا نام آج بھی زندہ ہے صدیاں گزر گئیاں نے تیری مسجد کے ممبر تو آج بھی حسین دا نام گونج رہا ہے پھر مل گئیاں نے ہمیشہ دیاں زندگیاں آپ نے آخری وقت دے اندر دشمنوں للکار کے آکھیا ذرا ٹھہر جا میری ماں نے منو دودھ پلا لیا قرآن نہیں چھوڑیا میری ماں نے چکی پی لیا قرآن نہیں چھوڑیا میری ماں نے کام کرن دے باوجود نماز نہیں چھوڑیاں منو نماز پڑھ لین دے منو قرآن دیا تلاوتاں کر لین دے ذرا ٹھہر جا میرے پیر نے جناب والا نماز شروع فرمائیے قرآن دی تلاوت کر دیا ہویا اور رب نو سجدہ کر دیا ہویا میرے پیر نے اپنی جان دا نذرانہ پیش کر کے تیرے تے میرے تے ہمیشہ واسطے احسان کر دیتا ہے اور میرا پیر کامیاب ہو گیا میرا پیر روئے وہ جو منکر ہیں شہادت حسین کے پیتے وہ جو منکر ہیں شہادت حسین کے ہم تو زندہ و جاوید کا ماتم نہیں کرتے اسی تے بابا کہتے ہیں اس واسطے کے سادہ ایمان کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین تھوڑا بیٹا کامیاب ہو جائے سکول دے وچوں مدرسے دے وچوں کالج دے وچوں انہوں ہائے ہائے کرتے ہو بولو یار ظلم نہیں اپنی اولاد کامیاب ہوئے لوگوں نے واہ واکھن کہ نبی دا نواسا کامیاب ہوئے لوگی ظلم ہے دوستو سادہ ایمان ہے نبی دا نواسا آئے دے لائق نہیں واہ واہ دے لائق